الرحيم وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله صلى الله تعالى عليه وآله وسلم اللہ کریم دے فضل و کرم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی نگاہ نات دے صدقے دے نال صبح دی نماز ادا ہوئی. اللہ کریم تمام دے سجود نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے. مالک کریم خالق کریم نے قرآن مجید فرقان حمید سورۃ الفتح دی آخری آیت کریمہ دے اندر ارشاد فرمایا کہ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات, اللہ نے وعدہ کیا ہے ان سے جو ایمان اور اچھے کام والے ہیں. منہم مغفرتوں اجرن عظیما, بے شک اللہ بڑے ہی ثواب والا ہے اور بڑی ہی مغفرت فرمانے والا ہے اور بڑا ہی مہربان خدا دی ذات ہے. احباب ذی بکار, میرے غیور مسلمان بھائیو, خدا دی عبادت نماز ہر مومن مسلمان دے فرض ہے, مگر اللہ نے وعدہ کیتا ہے انہاں نال کہ جڑے ایمان والے نے. ہن ایمان والے پہلا لفظ ہے, بے ایمان والے ہیں کون؟ ہر بندہ تے الحمدللہ اپنے آپ کو مومن تے صالح سمجھدا ہے, بڑا اچھا سمجھدا ہے, مگر قرآن دے وچ اللہ نے فرمایا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ دے وچ کی ایک ایمان والا کون ہے؟ ایمان والا او بندہ ہے کہ جین دے ہاتھ اور جین دی زبان دوجا مسلمان محفوظ رہے, او بندہ ایماندار ہے. ہمسایا بھی محفوظ رہے, رشتہ دار عزیز و اقربا بھی محفوظ رہن. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا او بندہ دا مسلمان دے ایماندار بھی نہیں ہے جن دی زبان تو جن دے ہاتھ تو دعا مسلمان محفوظ نہیں ہے. اس گل تو معلوم ہویا کہ سانو نماز دی محبت یا نماز سادی اس وقت قبول ہونی ہے جس وقت سادی ہاتھ تو سادی زبان تو دوجا مسلمان محفوظ رہے گا. اگر محفوظ نہیں ہے تو سمجھ لو کہ سادے عمل دے اندر سادے جن ایمان دے اندر بھی کمی ہے. یہ دا مطلب ہے نہیں بے مسجد وچ آ کے آپ سجدے کر لیے نماز پڑھ لی تو شاید ساری یہ بخشش دا مقام ہے, یہ بخشش دا ذریعہ نہیں. بخش بے شک نماز فرد اعمال صالح ہے, مگر حقوق العباد بھی ضروری نے. جدو تک اسی حقوق العباد ادا نہیں کرنے اس وقت تک سانو ایمان دی چاشنی ایمان دی محبت اور اعمال صالحہ دی قبولیت دی گارنٹی نہیں. جدو تک اسی حقوق العباد ادا کریں گے اس وقت تک پھر دعا منگاں گے رب دعا بھی قبول فرما لوے گا. ایک نماز ایک نیکی کریں گے پھر دوسری نیکی دا خود بخود دل کرے گا بھائی نیکی کریے نیکی بڑا ثواب ہے. کسی نے شیخ محقق کول پوچھا کہ حضور سانو اس گل دی کیویں سمجھ لگے گی کہ ساری نماز قبول ہو گئی ہے, ساڈا حج قبول ہو گیا ہے, ساڈا روزہ قبول ہو گیا ہے, او سانو کیویں پتہ چلے گا؟ آپ نے فرمایا او دی گارنٹی اے وے کہ اگر ایک نیکی کرو تے دوسری نیکی تا دل کر پوے تے سمجھ لو پہلی قبول ہو گئی ہے تے دوسری نیکی دا دل کر رہا ہے. فرمایا اے وجہ کر کے فرمایا کہ اگر اگر قبولیت تسی چاہندے نے تے مڑ اے کم کرو بے ان نیکی ایک قبول ہو گئی ہے تے پھر دوسری نیکی دا دل کرے گا. میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام نے صبح دی نماز دے بعد درس قرآن اپنے صحابہ نو دے رہے نے. قربان جمع اس درس قرآن دے کہ مسجد نبی شریف ہے اور صحابہ کرام دا مجمع ہے, وہ کیسا سما ہوگا, وہ کیسی گھڑی ہوگی جب پہلی نظر حضور کے چہرے پہ پڑی ہوگی. وہ مجمع مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام دا ہے اور آقا کریم اپنے غلاماں نو سبق دے رہے نے, حضور علیہ الصلوۃ والسلام درس قرآن دے رہے نے. کسے نو اپنی محفل دے وچوں اٹھا دیونا یہ سب تو بڑا ہے کہ کبھی عمل ہے کسے نو اٹھا دیونا. ساری عمر میرے مصطفیٰ نے کسے نو اپنی محفل وچوں نہیں اٹھایا. اس دن حضور نے صبح دی نماز دے بعد ارشاد فرمایا او بندہ ساری محفل دے وچوں اٹھ کے چلا جائے جس بندے دے نال رشتہ دار او دے ناراض ہیں. حضور نے ارشاد فرمایا وہ بندہ اٹھ کے ساری مسجد دے وچ میری محفل دے وچ اٹھ کے چلا جائے جے دے نال اودے رشتہ دار ناراض نے. اگے سنیے بڑا عظیم جملہ ہے. کسے نے اے نہیں آکھیا کہ یا رسول اللہ مڑ انہاں دیاں وی سارے نال زیادتیاں نے, کیوں؟ غلام دا کم نہیں کہ آقا دے سامنے اپنی گل بات کرے, غلام دا کم ہے غم خیر سیر غم تسلیم کر جاونا من جاونا. غلام آدھے بھی انہوں نے اس وقت ایک نوجوان اٹھیا
چلا گیا، کچھ دیر دو بعد واپس آیا، انہیں آکھا یا رسول اللہ میری خالہ میرے نال ناراض سی، میری ماسی میرے نال ناراض سی، آقا میں اُدھی منت سماجت کر کے انہوں راضی کر کے آیا، ساڑھے ہاں تو کچھ اور رواج ہے، ساڑھے رشتہ دار ناراض ہو جائیں دس شادی دے جا کے انہوں منانے ہیں، ساڑھے رشتہ دار، ساڑھے پتریر، ساڑھے سمجھ لو بھی قریبی بھانجے بھتیجے ہسپتالان دے میں تڑپ رہے ہوں دے نے آخری وقت ہوں دے او آدن یار میرے چاچے دی دے خبر دے ہوا میرا چاچا میں نو پوچھا واسطے نہیں آیا میرا ماما میری عیادت واسطے نہیں آیا آخری وقت ہوں دے اسی انہوں دے آخری وقت تک بھی نہیں بول سکتے خدا دی قسم ہے اس سیابی نے نوجوانیا کہ یا رسول اللہ میری خالہ میرے نال ناراض سی آقا میں اندھی منت سماجت کر کے انہوں منا کے آیا اگلا جملہ بڑا عجیب ہے میرے مصطفیٰ نے فرمایا آئے لوگو جیڑے بندے اپنے رشتے داریاں ختم کر دینے اس قوم دے اس بیادری دے اس محفل دے خدا دی رحمت نازل نہیں ہوندی فرمایا جڑے لوگ اپنے رشتے داریاں توڑ دین دینے انہ دے خدا دی رحمت نہیں ہوندی جڑے بندے رشتے داریاں جوڑ دین دینے رب نال انہ دا دل جوڑ جان دے محمد نال انہ دا دل جوڑ جان دے فرمایا جڑے لوگ رشتے داریاں نوت فرمایا کہ جوڑ دین دینے لوگو اگر کسی طرف کوئی زیادتی بھی آئے مصطفیٰ کریم دا چا فرمان کیے کہ خیر الناسی وَمَنْ يَنْفَعُ النَّاسِ میرے آقا نے ارشاد فرمایا اس بندے دا وجود بیکار ہے جڑا کسے نو خیر نہیں پہنچا سکدا کسے دی خیر خیر نہیں پہنچا سکدا کسے دا بھلا نہیں کر سکدا میرے آقا نے فرمایا او دا وجود سجود فرمایا بیکار ہے بابا بلے شاہ نے بھی اس گلو فرمایا ہے او ایک ہی کیتی جاندے ہو بھج مسیتی جاندے ہو دے غریبان دا دے یتیمہ دا لہو بھی پیتی جاندے ہو دے بھج حاج دے جاندے ہو اے دا دسو بلے نو ایک ہی کیتی جاندے ہو فرمایا اے نفل فرض نماز چھوڑ دیندے ہو دے نفلان پڑی جاندے ہو دمبے کٹی جاندے ہو دے اپنے نفس تے چھری پھیری دینے ہو فرمایا دے ایک ہی کیتی جاندے ہو لہو غریبان دا پیتی جاندے ہو قیامت والے دن ایک جانور جڑا سنگھا والا جانور ہے اگر انہیں بغیر سنگ والے نو ٹکر ماریے قیامت والدن اس جنہیں ٹکر ماری او دا حساب بغیر سنگھا والے نو دینا پوے گا دنیا دے کسے نے کسے نال زیادتی کی تیے دا قیامت والدن یہ نہ سمجھو کہ شاید نمازہ پڑھ لیے دا رب معاف فرما دے گا بابے بلے شاہ نے اس وقت فرمایا کہ لوکی متی دیون بلے نو جا باؤ وچ مسیتی وچ مسیتا کچھ نہیں لبدا جے دلو نماز نہ نیتی باروں پاک کوئی کیے بڑھدا جے اندرو نہ گئی پلیتی اے وجہ کر کے خواجہ فرید کوٹ مٹھن دا گھوٹ فرماندا ہے کہ خلقت کو جے دی گولے وہ ہر دم فرید دے کولے جیندہ اندر صاف ہے فرمایا لوگاں نو تکلیف نہیں دیندہ حضور دی امت تا خیر خواہ ہے فرمایا کہ وہ جھک دا بعد بیچے ربوں دے سجدے پہلے قبول فرما لیندہ ہے احباب زیوکار ساڑیا نمازاں ساڑا ایمان ساڑے سجدے ساڑیا دعاواں اس وقت قبول ہو من گیا جد وہ ساپنے رشتے داران دی خیر خی کرانگے حضور دی ساری امت دی خیر خی کرانگے اگر کسے دا فائدہ نہیں فائدہ نہیں کر سکتے دا کسے دا نقصان بھی نہیں کرنا کیونکہ ایمان ادو ملے گا جد وہ پا خیر خی کرانگے اللہ سب نو خیر خی دے عمل دی توفیق عطا فرمائے مصطفیٰ کریم دا سچا امتی اور غلام بڑھائے وما توفیق اللہ